میں گھر کہیں دا تڑیندا نہیں، جو گھر دا خوف رہندا ہے۔ میں گھر کہیں دا تڑیندا نہیں، جو گھر دا خوف رہندا ہے۔ دعا منگ کے دعاواں دے اثر دا خوف رہندا ہے۔ ندیم اللہ دے دتے تے شکر لکھاں کریندے ہن۔ میں حق کہیں دا مریندا نہیں، قبر دا خوف رہندا ہے۔ اور اگلا شعر ویکھنا، جس واسطے میں شعر پڑھیا، بڑی مہربانی قبلہ، بڑی مہربانی میاں ناصر، پیر رجب علی شاہ صاحب، سارے دوست، کہ زمانہ حفظ کیتا ہے تاں رٹے دا محافظ بن۔ زمانہ حفظ کیتا ہے، رٹے دا محافظ بن۔ پورا تول جے چاہنا ہے تاں وٹے دا محافظ بن۔ ندیم اپنی جے پگڑی دا زمانے تے بھرم رکھنا ای، غریباں دی توں دھیاں دے دوپٹے دا محافظ بن۔ نہ تے اپنی جے پگڑی دا زمانے تے بھرم رکھنا، بڑی مہربانی میاں صاحب، بڑی مہربانی۔ غریباں دی توں دھیاں دے دوپٹے دا محافظ بن۔ پرزور تالیاں نال استقبال کرو۔ تہاڈی تالیاں دی گونج، تشریف لے آ رہے نیں ساڈے اج دے مہمان، شہر موڑ منڈی توں تشریف لے آئے نیں جناب علی رضا نازش صاحب، جناب علی رضا نازش۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ محبت آئی بھائی اللہ دتہ ندیم نازش صاحب دی، جنہاں تساں دوستاں دے نال ملاقات کراون دے موقع بنایا ہے، بہانہ بنایا ہے، اور بندے ناچیز نوں حکم دتا ہے۔ حاضر خدمت سادات توں اجازت لیندے ہاں، استاد محترم توں اجازت لیندے ہاں۔ بسم اللہ جی، بسم اللہ۔ استاد جی، اک نواں دوہڑا ہے کہ روے انج مخلوق دے منہ دے وچ، کائی او گل جگ تے ورت وکھا۔ بہت مہربانی۔ بہت مہربانی۔ روے انج مخلوق دے منہ دے وچ، کائی او گل جگ تے ورت وکھا۔ اتنا جھنجھوڑ ضمیر اپنا، خود نیت دا پاسا پرت وکھا۔ بہت مہربانی۔ روے انج مخلوق دے منہ دے وچ، کائی او گل جگ تے ورت وکھا۔ اتنا جھنجھوڑ ضمیر اپنا، خود نیت دا پاسا پرت وکھا۔ سائیں جس پاروں توں تخلیق ہویا ہے، تیرا کرتب کی ہا کرت وکھا۔ دس نازش مار کے وچلے نوں، آئے پئی ای حرص دی مرت وکھا۔ بہت مہربانی بھائی۔ دس نازش مار کے وچلے نوں، آئے پئی ای حرص دی مرت وکھا۔ معاشرے دے نال دو چار شعر کہ جئیں ہن جالے دھپاں پالے، ڈھل گئے سکھ نوں کئی نہ پچھیا۔ بہت مہربانی۔ جئیں ہن جالے دھپاں پالے، ڈھل گئے سکھ نوں کئی نہ پچھیا۔ بیگم دے سائے ٹیسٹ کرائے ہن، ماں دے دکھ نوں کئی نہ پچھیا۔ اور اے نازش گڈیا چا کے ونجنے، اے ویلا کوئی واڈھا نوں، یار بیگم کان فروٹ خریدے، ماں دی بھکھ نوں کئی نہ پچھیا۔ بہت مہربانی۔ مہر اللہ دتہ ندیم نازش صاحب، آپ دی بارگاہ چ کہ اپنیاں لوڑاں پوریاں کیتیاں، 11 لکھ دا گنا ہویا ہے۔ بہت مہربانی۔ اپنیاں لوڑاں پوریاں کیتیاں، 11 لکھ دا گنا ہویا ہے۔ روک سکوٹر کل لے آندا، اگلا ویچ کے بھنا ہویا۔ اور پیو نوں نازش بیعت دی سوٹی شہروں آن کے دتی اے۔ حال دے بارے پچھیا کوئی نہ، ڈاکاں چک چک کنا ہویا۔ بہت مہربانی۔ اس اس فیشن فاشی دنیا تے دستور نماݨا کے کرسیں۔ اس فیشن فاشی دنیا تے دستور نماݨا کے کرسیں۔ آفتاب بھائی، زردار دے ہتھ اچ گتکا ہے، مزدور نماݨا کے کرسیں۔ اور پئے گئی ہے بیڑی کپر دے وچ، اے کوڑ نماݨا کے کرسیں۔ ہݨ نازش رب دی دھرتی تے، مجبور نماݨا کے کرسیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت مہربانی استاد جی۔ اے نوویں دے رزلٹ شیئر ہوئن۔ میرا بچہ وی نوویں دے پیپراں چ آہی، ہک سپلی دے ارادے دے نال آیا ہے۔ اور ہک امید ہے، میں اپنی نوجوان نسل نوں ہک میسج دیندا پیاں۔ آخری شعر میرا ہے کہ اللہ کرسیں، اللہ کرسیں پوری ہو ویسیں، امداد دے نال مخاطب ہاں۔ بہت مہربانی۔ اللہ کرسیں پوری ہو ویسیں، امداد دے نال مخاطب ہاں۔ آفتاب بھائی، ہر ذہن دے نال مخاطب ہاں، ہر یاد دے نال مخاطب ہاں۔ اور کرو حاصل علم دی شیریں نوں، استاد جی، کرو حاصل علم دی شیریں نوں، فرہاد دے نال مخاطب ہاں۔ اوئے دیکھو پیو مزدور دے پوہریاں نوں، اولاد دے نال مخاطب ہاں۔ ویکھو پیو مزدور دے پوہریاں نوں، اولاد دے نال مخاطب ہاں۔ دو دوہڑے کہ تیرے دیس تے میں نہیں، اقبال میرالی، رب آہندن، میں بدقسمت دے دانے۔ تیرے دیس تے میں نہیں، رب آہندن، میں بدقسمت دے دانے۔ پہلے آون توں اپڑا چھوڑن اس لد قسمت دے دانے۔ اور دو چار دیہاں دے ہوونے ہن بہوں حد قسمت دے دانے۔ مک گئے نازش تاں وگ ونجنا اتھوں جد قسمت دے دانے۔ خان شبر خان بلوچ کہ ہن وطن تے راہ یا دیس نکالی تے آئے لکھ۔ ہن وطن تے راہ یا دیس نکالی، آئے جو لکھ آئے ورقے پئے نی۔ تیرے ظلم توں تیری شاہی دے وچ دل سائے جے کرکے پئے نی۔ ہن وطن تے راہ یا دیس نکالی، جو لکھ آئے ورقے پئے نی۔ او تیرے ظلم توں تیری شاہی دے وچ دل سائے جے کرکے پئے نی۔ اور وجہ ہک ہتھ نازش پھٹن دی نہیں، بہوں یار تفرقے پئے نی۔ جو توں منگ لئے ہن میں سٹ چھوڑے نا، چال کرکے پئے نی۔ بہت مہربانی بھائی مدثر خان۔ کہ سائے، مدثر خان بلوچ صاحب، سائے نوکری کیتی ہے سجناں دی تے چنگا میرا جاتا کہیں نہیں۔ سائے نوکری کیتی ہے سجناں دی، چنگا میرا جاتا کہیں نہیں۔ صابر بھائی، لجپال تے مخلص ہوون دا اے رکھیا ناتا کہیں نہیں۔ اور رت رنگلی ہٹ پردیس اچ گئی، لیا من نوں راتا کہیں نہیں۔ جو اج حلیہ رل گئے نازش دا، افسوس سنجاتا کہیں نہیں۔ بھائی جان، تیری سک بے ہولیاں بت کیتا ہے، تیری سک بے ہولیاں بت کیتا ہے، تائیں کان سنجاپ دا بچیا نہ۔ تیری سک بے ہولیاں بت کیتا ہے، تائیں کان سنجاپ دا بچیا نہ۔ توئیں تول تے مین چ رکھیا نہیں، توئیں گین تے مین چ رکھیا نہیں، میں تول تے ناپ دا بچیا نہ۔ سائیں، توئیں سنگ کر لئے جدوں پھردیاں دے، تے میں میل ملاپ دا بچیا نہ۔ انج کس لائی اے میں نازش نوں، ہن اپنے آپ دا بچیا نہ۔